مصطفیٰ دیاں زلفاں دا ذکر قرآن دے اندر، میرے نبی دے چہرے دا ذکر قرآن دے اندر، حضور دیاں آنکھاں دا ذکر قرآن دے اندر، حضور دے ہونٹاں دا ذکر قرآن دے اندر، حضور دی زبان مبارکہ دا ذکر قرآن دے اندر، میرے نبی دے سینے دا ذکر قرآن دے اندر، میرے نبی دے ہتھاں دا ذکر قرآن دے اندر، میرے نبی دے قدماں دا ذکر قرآن دے اندر، اور میرے نبی پاک دے مکے دا ذکر قرآن دے اندر، مدینے دا ذکر قرآن، اور زمین دا ذکر قرآن دے اندر، آسمان دا ذکر قرآن دے اندر، مشرق دا ذکر قرآن دے اندر، مغرب دا ذکر قرآن دے اندر، دن دا ذکر قرآن دے اندر، رات دا ذکر قرآن دے اندر، پتھراں دا ذکر قرآن دے اندر، درختاں دا ذکر قرآن دے اندر، سمندراں دا ذکر قرآن دے اندر، گہرائیاں دا ذکر قرآن دے اندر۔ اللہ دے نبی حضرت سیدنا آدم علیہ السلام آپ نو رب پیدا فرماوے تے ذکر قرآن دے اندر، اللہ فرشتیاں کولو سجدہ کراوے تے ذکر قرآن دے اندر، نوح علیہ السلام آون تے ذکر قرآن دے اندر، کشتی بناون تے ذکر قرآن دے اندر۔ اللہ دے نبی حضرت صالح اور بابا جی پتھر چو اٹھنی پیدا کردن تے ذکر قرآن دے اندر، موسیٰ علیہ السلام پتھر دے اتے ڈنڈے مارن تے 12 چشمے رب جاری کر دے تے ذکر قرآن دے اندر۔ رب دے نبی حضرت عیسیٰ علیہ السلام کوڑیاں نو شفا دے دیندے نے اور نبینیاں نو اکھاں دے دیندے نے، رب ذکر قرآن دے اندر۔ ادریس علیہ السلام معراج تے جاون تے ذکر قرآن دے اندر، عیسیٰ علیہ السلام نو رب آسماناں تے اٹھاوے تے ذکر قرآن دے اندر۔ حضرت مریم نو بغیر باپ تو رب پتر عطا کرے تے ذکر قرآن دے اندر۔ حضرت جبریل میرے مصطفیٰ دی بارگاہ جان تے ذکر قرآن دے اندر۔ پھر توجہ فرمایا جے نا، ذرا سنیا جے نا، او میرے آقا دیو غلامو، قرآن دے اندر تہاڈا پتر کی پڑھدا ہے؟ او قرآن اگر پڑھیا جاوے تے بابا جی میرے مصطفیٰ دیاں زلفاں دا ذکر قرآن دے اندر، میرے نبی دے چہرے دا ذکر قرآن دے اندر، حضور دیاں آنکھاں دا ذکر قرآن دے اندر، حضور دے ہونٹاں دا ذکر قرآن دے اندر، حضور دی زبان مبارکہ دا ذکر قرآن دے اندر، میرے نبی دے سینے دا ذکر قرآن دے اندر، میرے نبی دے ہتھاں دا ذکر قرآن دے اندر، میرے نبی دے قدماں دا ذکر قرآن دے اندر، اور میرے نبی پاک دے مکے دا ذکر قرآن دے اندر، مدینے دا ذکر قرآن دے اندر، اور میرا نبی بدر دے اندر تے ذکر قرآن دے اندر، میرا نبی احد دے اندر تے ذکر قرآن دے اندر، میرا نبی خندق دے اندر تے ذکر قرآن دے اندر، اور میرا نبی معراج تے ذکر قرآن دے اندر، اور میرے نبی دا میلاد ہوے تے ذکر قرآن دے اندر، اور میرے مصطفیٰ دے ابو بکر صدیق دا ذکر قرآن دے اندر، عمر فاروق دا ذکر قرآن دے اندر، عثمان غنی دا ذکر قرآن دے اندر، مولا علی دا ذکر قرآن دے اندر، حضرت بلال دا ذکر قرآن دے اندر، حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا ذکر قرآن دے اندر، اور میرے نبی پاک دی اور بیٹی سیدہ طیبہ طاہرہ راکیہ نیرہ منورہ فقیہہ صدیقہ، اور آپ دا ذکر قرآن دے اندر۔ اگلے جملے ملیاں کھلا والیو، اور میرے نبی دی بیٹی سخاوت کرے تے ذکر قرآن دے اندر۔ اج لوکی آندے نے اور نبی کسے شے دا اختیار نہیں رکھدا، میں کیا سنیاں دا عقیدہ سن، سنی وال کی آندا سردار جو بھی منگنا ہی اور در فاطمہ تو منگ، سردار جو بھی منگنا ہی، ہر بندہ ہاتھ اٹھائے، تین رمضان آ رہی ہے، میں مدینے جاواں گا دعا کراں گا، سردار جو بھی منگنا ہی اور در فاطمہ تو منگ، مختار کل دی بیٹھی ہے، اور مختار فاطمہ، اور مختار کل دی بیٹھی ہے، مختار فاطمہ۔ میں آکھیا اور سیدہ دا ذکر بھی قرآن دے اندر، میرے نبی دی آل دا ذکر بھی قرآن دے اندر، صحابہ دا ذکر بھی قرآن دے اندر۔ ایسے کر کے میاں صاحب نے بول کے آکھیا اور شدہ مدہ زیرہ زبرہ سب شان تیری وچ آئیاں، اور اما لوکا خبر نہ کائی، اور خاصا رمضان پر محبت نہ بولا سبحان اللہ۔